بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، پروگرام لائیو ود احمد کے ساتھ میں ہوں احمد ممتاز، پیرس، فرانس توں۔ ناظرین، اج میرے نال بڑے ہی خوبصورت مہمان نیں، اج اس پروگرام دا حصہ بنن گے۔ ساڈے واسطے بڑے معتبر اج اک شاعر ساڈے نال موجود ہن، جنہاں دا تعلق جرمنی توں ہے۔ ویسے تاں پنجاب سرزمین دی دھرتی دے اوہ لاڑے نیں کہ جنہاں دی ساندل بار دے اوہ وسنیک نیں، مگر بسلسلہ روزگار اوہ اج کل جرمنی چ مقیم نیں۔ تے انشاءاللہ تعالیٰ اک اوہ ایسی شخصیت نیں، اک ایسے اوہ شاعر نیں جیہڑے تہانوں اج اپنی شاعری چ ثابت کرن گے کہ واقعی اوہ پنجابی نیں اور اوہ پنجاب دھرتی دے پتر نیں۔ اور انشاءاللہ تعالیٰ اوہ اپنے شعراں چ ثابت کرسن کہ پنجابی زبان، جو پنجابی ادب ہے، اوہ کتنے تک اوہ ساڈی سوچ نوں گہرا کردا ہے تے کس طرح اوہ پنجابی زبان دے نال پیار کردے نیں، اپنی ماں بولی نال پیار کردے نیں۔ اج اوہ اپنے اکھراں توں ثابت کرن گے۔ میری مراد نیں جناب طاہر عدیم صاحب۔ طاہر عدیم صاحب کا اک چھوٹا جیہا اوہناں دا تعارف میں کرواندا جاواں۔ ویسے تے اوہ ساریاں بزماں دے وچ، پنجابی ادبی جتنیاں پنجابی بزماں یورپ وچ ہن، چاہے پاکستان، سب وچ اوہناں دا ناں جانیا پہچانیا جاندا ہے۔ اک چھوٹا جیہا تعارف، چار شعری مجموعے اوہناں دے منظر عام تے آ چکے نیں، پبلش ہو چکے نیں، جنہاں دے ناں میں ناظرین دی گوشگزار کرنا چاہنا۔ اوہناں دا پہلا جیہڑا شعری مجموعہ سی، ایہہ بامِ بقا دے ناں توں پبلش ہویا۔ اوہناں دا دوسرا جیہڑا شعری مجموعہ سی، اوہ ایہہ سی کہ تم کبھی بے وفا نہ کرنا، تم کبھی بے وفا نہ کہنا۔ اور جو تیسرا ان کا تھا جو شعری مجموعہ، وہ ہے تیرے نین کنول، اور چوتھا جو ان کا شعری مجموعہ ہے، بوسہ کے نام سے پبلش ہوا ہے۔ میری مراد طاہر عدیم صاحب۔ باقی اوہ تہانوں خود اج اپنا تعارف وی کرواون گے۔ بزمِ صدائے وطن فرانس دی طرفوں طاہر عدیم صاحب ہوراں نوں ڈھیر ساریاں دعاواں دے نال تے ڈھیر ساریاں محبتاں دے نال اسی ویلکم کرنے آں بزمِ صدائے وطن دے اس پلیٹ فارم تے۔ سر، ساڈے طرفوں بہت بہت ویلکم اور السلام علیکم سر۔ بہت شکریہ، بہت شکریہ جناب، وعلیکم السلام۔ تسی اتنی خوبصورت گفتگو کر چھڈی، خدا کرے کہ میں تہاڈے معیار تے پورا اتر سکاں۔ جی ناظرین، اج میرے دوجے جیہڑے دوست اج میرے نال شامل نیں اس پروگرام وچ، اس ادبی بیٹھک وچ، بالکل ہی منظر عام تے اوہ کافی اپنے حلقے وچ جانے پہچانے جاندے نیں۔ نویں لکھاری نیں مگر لکھدے کمال دا نیں۔ اج اوہ ہیرا اج تہاڈے سامنے اسی لے کے آئے آں، چونواں ہیرا جنوں کہندے نیں کہ کس طرح اوہ ضرب المثل وی بنی ہوئی ہے کہ بھاویں جلیاں وچ وی پئے ہوون تاں وی لال سیاپدے رہندے نیں۔ تے اوہ اک ایسے لال نیں جیہڑے اج تہاڈے سامنے اسی لے کے آئے آں۔ انشاءاللہ تعالیٰ اسی پوری دنیا توں جتھوں جتھوں سانوں ہیرے، ایسے جواہرات سانوں نظر آون گے، اسی ناظرین واسطے لبھ کے لیاواں گے اس پروگرام وچ۔ تے میری مراد نیں محمد نعمان صاحب، جیہڑے اج کل بسلسلہ روزگار دبئی چ مقیم نیں۔ ویسے ایہہ وی پنجاب دا پتر ہے۔ تے میری طرفوں، بزمِ صدائے وطن فرانس دی طرفوں ڈھیر ساریاں محبتاں سر تہاڈے لئی۔ سب توں پہلے تہانوں جی آیاں نوں اور السلام علیکم۔ وعلیکم السلام حضور۔ صاحب، اتنا تعارف کرا۔ جی، بہت مہربانی سر تہاڈی۔ تے ناظرین، میرے نال جیہڑی تیسری شخصیت موجود نیں، اوہ روز دے طرح میرے نال ہوندے نیں، تہاڈی جانی پہچانی شخصیت، کسے وی تعارف دے محتاج نہیں، بزمِ صدائے وطن فرانس دے صدر نیں، اج میرے نال اس پروگرام وچ شامل رہن گے۔ میری مراد مقبول الٰہی شاکر صاحب۔ سر، ڈھیر ساریاں محبتاں تہاڈے واسطے وی تے ویلکم تے جی آیاں نوں اور السلام علیکم سر۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز بھائی، میری طرفوں تہانوں، مہماناں نوں تے ناظرین نوں سلام۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی ناظرین، اج اسی تھوڑے جیہے لیٹ ہو گئے پروگرام وچ۔ اج میں سٹوڈیو آ رہیا سی، رستے چ کجھ ٹریفک دی وجہ توں میں لیٹ ہو گیا، تقریباً 30 توں 35 منٹ لیٹ ہو گیا۔ اوہدے واسطے میں معذرت خواہ، مہماناں دا وی ٹائم دتا سی، اوہناں توں وی معذرت کیتی ہے، آف لائن we کیتی ہے، تے اوہناں توں اک واری فیر کہ اج میری وجہ توں پروگرام لیٹ ہویا، اس واسطے معذرت خواہ، تہانوں انتظار کروایا، بہت بہت معذرت۔ تے اج دے پروگرام دا جس طریقے اسی روزانہ دی طرح اج وی روز دی طرح اک ساڈے اسی پردھان، اک مہمان خصوصی دے طور تے ساڈے نال شامل نیں، طاہر عدیم صاحب جرمنی توں نیں، بہت استاد الشعراء دے وچ اوہناں دا شمار ہوندا ہے۔ بہت خوبصورت اوہناں دے شعری مجموعے نیں۔ پنجابی وی بڑی خوبصورت لکھدے نیں، اردو دے اوہناں دے شعری مجموعے نیں، مگر پنجابی جدوں سنو گے ناظرین تے تسی منو گے کہ واقعی پنجابی کوئی پنجابی سنا رہیا تہانوں۔ تے اوہناں دی طرف جاون توں پہلے میں اک شعر ناظرین دی عرض کرنا چاہنا اور اپنے جو سامعین میرے نال موجود نیں اس پروگرام وچ، اوہناں سارے احباب دی نذر کرنا چاہنا۔ طاہر ادیم صاحب دا اک شعر ہے اوہناں دی غزل وچوں، میں آپ سارے دوستاں دی نذر کرنا چاہنا کہ اوہ جدوں لکھدے نیں تے جدوں لکھن موڈ which آون تے جدوں اوہ سوچ وچ جاندے نیں، جدوں اوہ اپنے تخیل دی دنیا وچ ہوندے نیں تے اوہ اپنے شعراں دا کس طریقے سنواردے نیں، اپنے شعراں نوں کس طریقے اوہ رنگ بھردے نیں، کس طریقے تخیل اوہناں دا پرواز کردا ہے۔ آؤ سننے آں اوہناں دا اک شعر میری زبانی کہ کیہڑے کولوں چلدے اندر، مقبول صاحب، کیہڑے کولوں چلدے اندر، ساہ بھڑتھی گئے کھل دے اندر۔ کیہڑے کولوں چلدے اندر، ساہ بھڑتھی گئے کھل دے اندر۔ اور مک گئی گل تاں چیتے آئی، مک گئی گل تاں چیتے آئی، جیہڑی گل سی گل دے اندر۔ جیہڑی، واہ واہ۔ اسی کلام شاعر بزبان شاعر ہن سناں گے۔ میری مراد جناب طاہر ادیم صاحب نیں۔ سر، مائیک تہاڈے حوالے ہے۔ باقاعدہ پروگرام دا آغاز اج تہاڈے کلام توں کراں گے۔ سر، مائیک تہاڈے حوالے۔ بہت شکریہ، بہت نوازش جناب احمد ممتاز صاحب اور مقبول صاحب، اللہ تعالیٰ تہانوں آباد شاد رکھے۔ چونکہ گفتگو دا آغاز جیہڑا ہے اوہ پنجابی وچ ہو گیا ہے، بیسیکلی میں اردو وچ شعر زیادہ کہنا، یا شعری مجموعے وی اردو وچ شائع ہوئے نیں۔ تو چونکہ پنجابی وچ گفتگو دا آغاز ہویا ہے، لہٰذا میرا خیال ہے کہ پنجابی کلام توں ہی آغاز کیتا جائے اور غزل دے چند اشعار پیش کرنا۔ جی۔ کنڈ دے اتے دھرتی چا کے ڈگیا واں۔ اچھا۔ کنڈ دے اتے دھرتی چا کے ڈگیا واں۔ اچھا۔ منہ دے بھار بھوالی کھا کے ڈگیا واں۔ کے ڈگیا بھائی، واہ واہ، واہ واہ۔ بہت نوازش۔ کنڈ دے اتے دھرتی چا کے ڈگیا واں۔ منہ دے بھار بھوالی کھا کے ڈگیا واں۔ دھرتی امبر چھان رہیا پر لبھیا نہیں۔ دھرتی امبر چھان رہیا پر لبھیا نہیں۔ خبرے کیہڑی لام نوں جا کے ڈگیا واں۔ بھائی واہ واہ، خبرے کیہڑی لام نوں، کیا بات، بھائی واہ واہ۔ دھرتی امبر چھان رہیا پر لبھیا نہیں۔ لبھیا نہیں۔ خبرے کیہڑی لام نوں جا کے ڈگیا واں۔ اوس توں پچھے میں نہیں ڈگیا ویلے توں۔ اچھا۔ اوس توں پچھے میں نہیں ڈگیا ویلے توں، جدوں دا تیرے بوہے آ کے ڈگیا واں۔ ڈگیا بھائی، واہ واہ واہ، کیا، پھر سے، پھر سے، واہ واہ۔ اوس توں پچھے، واہ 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 واہ۔ بہت نوازش، بہت شکریہ، بہت نوازش۔ اوس توں پچھے میں نہیں ڈگیا ویلے توں، جدوں دا تیرے بوہے آ کے ڈگیا واں۔ بوہے آ کے ڈگیا، بھائی واہ، کیا کہنے، کیا کہنے۔ جدوں دا تیرے بوہے آ کے ڈگیا واں۔ بھاویں میرے وس وچ نہیں سی فیر وی میں، بھاویں میرے وس وچ نہیں سی فیر وی میں، سورج راتاں ول پرتا کے ڈگیا واں۔ ہائے ہائے، بھائی واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بہت اچھا۔ بھاویں میرے وس وچ نہیں سی فیر وی میں، سورج راتاں ول پرتا کے ڈگیا واں۔ اور شعر عرض کر رہیا کہ چاء سی مینوں بہتا چھاواں ونڈن دا۔ اچھا۔ چاء سی مینوں بہتا چھاواں ونڈن دا۔ ہتھیں ایہہ ہتھ پیر وڈھا کے ڈگیا واں۔ بھائی واہ، بھائی واہ، بھائی واہ، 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 واہ۔ بہت، بہت۔ چاء سی مینوں بہتا چھاواں ونڈن دا، ہتھیں ایہہ ہتھ پیر وڈھا کے ڈگیا واں۔ اور شعر خصوصی توجہ چاہندا ہے کہ ایہہ نہ سمجھیں میں سنگیت دا جانو نہیں۔ اچھا۔ ایہہ نہ سمجھیں میں سنگیت دا جانو نہیں، ستویں سر وچ بھکھ نوں گا کے ڈگیا واں۔ ایہہ نہ سمجھیں میں سنگیت دا جانو نہیں، ستویں سُر وچ بھکھ نوں گا کے ڈگیا واں۔ واہ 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 واہ، ستویں سُر وچ بھکھ نوں گا کے ڈگیا۔ واہ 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 واہ۔ بہت نواز۔ ایہہ نہ سمجھیں میں سنگیت دا جانو نہیں۔ جانو نہیں۔ ستویں سُر وچ بھکھ نوں گا کے ڈگیا واں۔ بھائی واہ واہ۔ ستویں سُر وچ بھکھ نوں گا کے ڈگیا واں۔ ہور میں بھاویں کجھ نہیں کیتا طاہر جی۔ اچھا۔ ہور میں بھاویں کجھ نہیں کیتا طاہر جی، تینوں تاں میں یار اٹھا کے ڈگیا واں۔ اٹھا کے ڈگیا۔ تینوں تے میں یار، بھائی واہ واہ۔ واہ طاہر صاحب واہ۔ بہت شکریہ، بہت نوازش محمود۔ ہور میں بھاویں کجھ نہیں کیتا طاہر جی، تینوں تاں میں یار اٹھا کے ڈگیا واں۔ بھائی واہ۔ کنڈ دے اُتے دھرتی چا کے ڈگیا واں۔ منہ دے بھار بھوالی کھا کے ڈگیا واں۔ بھائی واہ واہ، واہ واہ واہ۔ بہت شکریہ سر۔ واہ طاہر صاحب واہ۔ بہت اچھا، بہت مہربانی، بہت خوبصورت، بہت محبت سائیں، بہت بہت محبت۔ جی ناظرین، ایہہ سن جناب طاہر عدیم صاحب، بہت ہی خوبصورت انہوں نے غزل سے اپنی اس آج کے پروگرام کا آغاز کیا۔ بہت سارے ویورز ہمارے ساتھ شامل ہو رہے ہیں پورے یورپ سے اور پورے تقریباً انٹرنیشنلی جو پورے پاکستان، یورپ سے ہماری جو ویورشپ ہے وہ ابھی ہمارے ساتھ شامل ہو رہے ہیں۔ مقبول شاکر صاحب کا کنکشن کٹ چکا ہے۔ میں بلا تاخیر جناب ہمارے جو نئے لکھاری ہیں جناب محمد نعمان کلیان پوریا صاحب، ان کی طرف جاؤں گا کہ باقاعدہ آج اپنی غزل سے ابتدا کریں یا جو بھی آپ کا ہے تکیہ کلام سر، جو اپنے کلام جس سے بھی آپ آغاز کریں۔ جی حضور، میں اک نظم جس دا عنوان ہے غربت، اس دے حوالے نال سنانا چاہنا اور لکھا کے توجہ کرنی ہے کہ ماڑے دی گزران وی اوکھی، ہاں ہاں۔ لوک پہچان وی اوکھی۔ واہ۔ ماڑے دی؟ ماڑے دی گزران وی اوکھی۔ واہ۔ کردن لوک پہچان وی اوکھی۔ بھکھے جگ تے جیندے پئے ہن، اپنا ہی لہو پیندے پئے ہن۔ اور مشکل وقت نبھیندے پئے ہن۔ کیا کہنے! مشکل وقت نبھیندے پئے ہن، داج چ دکھڑے ڈھیندے پئے ہن، دھی چڑھدی پروان وی اوکھی۔ ہائے ہائے۔ لبھدی اے سنتان وی اوکھی۔ واہ، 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 واہ۔ واہ۔ کہ لبھدی اے سنتان وی اوکھی۔ سنتان وی اوکھی۔ اور بھئی احمد ممتاز صاحب، کہ دکھ نعمان میں کیہڑے دساں، اندر روواں، باہر ہساں، کھس گئیاں نیں بے شک چساں، گھر نوں چھڈ کے کیویں نساں۔ کیا کہنے، کیا کہنے، واہ۔ کہ کھس گئیاں نیں بے شک چساں، گھر نوں چھڈ کے کیویں نساں، میت وچ گستان وی اوکھی، وچ وجودے جان وی اوکھی۔ جان وی اوکھی۔ ماڑے دی گزران وی اوکھی۔ کیا کہنے۔ پہچان۔ بھائی واہ واہ۔ واہ، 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 بہت ہی خوبصورت۔ کیا کہنے، کیا کہنے، بہت خوب، بہت خوب۔ صاحب، بہت خوبصورتی سے انہوں نے اپنا جو تخیل تھا اس کو نبھایا ہے۔ ڈھیر ساری داد آپ کے لیے سر، آپ نے، چلو، آج ہمارے، آپ بہت کوشش کر رہے ہیں اور بہت خوبصورتی سے آپ نے اپنے کلام، جو آپ کا تخیل تھا، اس کو نبھایا ہے۔ ڈھیر ساری داد آپ کے لیے، اور اللہ تعالیٰ سے دعا کہ اللہ تعالیٰ آپ کے تخیل میں اور پختگی اور بلندی عطا فرمائے۔ مقبول اللہ شاکر صاحب دی طرف جانے آں کہ مقبول اللہ شاکر صاحب اج کی سانوں سناندے نیں، ویکھنے آں اج۔ فی الحال غزل سنانا۔ ویسے میرا موڈ ہے کہ میری اک نظم ادھوری رہ گئی سی، اک دن اک پیرا سنا کے میں بند کر دتا، اج میرا دل ہے پوری سنان تے۔ میرا پتر باہروں آیا۔ سر، تسی انج کرو، پہلے سانوں غزل سناؤ تے میرا پتر باہروں آیا، تہاڈی بڑی وائرل ویڈیو ہو رہی ہے سر۔ اسی اوہ تقریباً ساڈے پیج تے وی لگی ہوئی ہے تے بہت ہی خوبصورتی نال لوک بڑے دلجوئی نال سن رہے تے بہت ہی اوہدی جیہڑی ہے نا ویورشپ ودھی جاندی ہے۔ تسی سانوں اج غزل سناؤ سر، اس توں تہاڈے توں سناں گے۔ میں اس نوں پوری سنا نہیں سی سکیا نا، اس واسطے میں کہہ رہیا ساں، میں پوری نہیں سنا سکیا۔ گے اینڈ تے تہاڈے توں، پر ہن غزل دے موڈ وچ سی سر۔ ٹھیک۔ اک وار تے دے دیدار یارا۔ اک وار تے دے دیدار یارا، کدی میری وی سن پکار یارا۔ آہا، واہ۔ اک وار تے دے دیدار یارا، کدی میری وی سن پکار یارا۔ دوجا حرف نہ آوے زبان اتے، اکو ورد میرا یار یار یارا۔ واہ، اکو ورد میرا یار یار یارا۔ یار، واہ۔ تے پھیرا جھگی غریب دی جے پاویں۔ صدقے جان میری سو سو وار یارا۔ ہاں ہاں۔ فیر آ جھگی غریب دی جے بھاویں، صدقے جان میری سو سو وار یارا، تے ٹھڈے ٹھوکراں ہس کے جھلیاں میں۔ ٹھڈے ٹھوکراں ہس کے جھلیاں میں۔ جھلی جاوے نہ ہجر دی مار یارا۔ کیا کہنے! جھلی جاوے نہ ہجر دی مار یارا، کیا کہنے! توں حبیب تے توں طبیب میرا۔ تیرا ازل توں ہاں بیمار یارا۔ آہا۔ اور بیڑی پھس گئی شوہ وچکار میری۔ ہائے ہائے ہائے۔ بیڑی پھس گئی شوہ وچکار میری، تیرے باجھ نہیں لنگھنی پار یارا۔ واہ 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 واہ۔ اور تیری خوشی لئی جگ سہیڑیا میں۔ ہائے۔ تیری خوشی لئی جگ سہیڑیا میں، نہیں تے جگ توں میں بیزار یارا۔ بیزار یارا۔ تے نہ اکھیں ہٹائیاں میں راہ اتوں، نہ اکھیں ہٹائیاں میں راہ اتوں، نہ اڈیکاں توں منی میں ہار یارا۔ ہار یارا۔ واہ۔ تے ممتاز بھائی، شعر ویکھیو جی، مینوں گھاٹیاں وچ وی نفعے ہوئے، مینوں گھاٹیاں وچ وی نفعے ہوئے، کیتا عشق دا جدوں وپار یارا۔ ہائے ہائے۔ واہ واہ واہ۔ مینوں گھاٹیاں وچ وی نفعے ہوئے، کیتا عشق دا جدوں وپار یارا۔ اور مقطع ہے کہ کرے شکوہ شاکر مجال کی اے۔ کرے شکوہ شاکر مجال کی اے۔ مجال کی اے۔ دے نعر تے بھاویں گلزار یارا۔ واہ واہ واہ۔ ہائے، کیا کہنے! جی۔ بھاویں گلزار یارا۔ دے نعر تے بھاویں گلزار یارا۔ کیا کہنے! واہ جی واہ، ماشاءاللہ۔ بہت ہی خوبصورت جناب مقبول الٰہی شاکر صاحب۔ تہاڈی غزل سن کے بڑا لطف آیا تے بہت خوبصورتی نال تسی اس غزل دا جیہڑا میل جول رکھیا، تسلسل وچ رہی ہے۔ بہت ہی ودھیا لگا تہاڈا کلام سن کے۔ تے ہن میں بلا تاخیر جناب طاہر ندیم صاحب دی طرف جانا کہ معزوز کرن سانوں اپنے کلام نال۔ جی، میں اگر اجازت ہوئے تے اردو دے چند اشعار پیش کر کے تے پھر۔ جی، ضرور۔ جی، جی۔ تجھ پہ کھلتے جو نہیں رنگ تو کیوں بولتا ہے؟ اچھا۔ تجھ پہ کھلتے جو نہیں رنگ تو کیوں بولتا ہے؟ بولتا۔ بات کرنے کا نہیں ڈھنگ تو کیوں بولتا ہے؟ کیوں بولتا ہے؟ ہاں، ہاں۔ تجھ پہ کھلتے جو نہیں رنگ تو کیوں بولتا ہے؟ بات کرنے کا نہیں ڈھنگ تو کیوں بولتا ہے؟ بولتا کیوں ہے ارے عشق میں اے کوفہ مزاج؟ اے کوفہ مزاج۔ بولتا کیوں ہے ارے عشق میں اے کوفہ مزاج؟ تو نے دیکھا ہی نہیں جھنگ تو کیوں بولتا ہے؟ کیوں بولتا ہے؟ بھائی واہ واہ۔ واہ واہ۔ بولتا کیوں ہے ارے عشق میں اے کوفہ مزاج؟ تو نے دیکھا ہی نہیں جھنگ تو کیوں بولتا ہے؟ تو نے دیکھا ہی نہیں جھنگ تو کیوں بولتا ہے؟ تازہ ترین غزلاں دے وچوں اک، اینوں تسی نعتیہ اشعار وی کہہ سکدے جے کہ تو نے اس طرح محبت سے سراہا شاہا۔ اچھا۔ شاہا، ہاں، ہاں۔ تو نے اس طرح، بہت نواز، بہت محبت سائیں، بہت بہت محبت سرکار۔ تو نے اس طرح محبت سے سراہا شاہا۔ شاہا۔ میری قسمت نے کہا جھوم کے آہا شاہا۔ شاہا۔ واہ، واہ، واہ۔ واہ، بھائی واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ بہت شکریہ۔ واہ، واہ۔ تو نے اس طرح محبت سے سراہا شاہا۔ شاہا۔ میری قسمت نے کہا جھوم کے آہا شاہا۔ بامِ تخییل پہ جلنے لگے ایقاں کے چراغ۔ اچھا۔ بامِ تخییل پہ جلنے لگے ایقاں کے چراغ، دشتِ اوہام سے میں جب بھی کراہا شاہا۔ شاہا۔ دشتِ اوہام سے، بہت محبت۔ بامِ تخییل پہ جلنے لگے ایقاں کے چراغ، دشتِ اوہام سے میں جب بھی کراہا شاہا۔ اور شعر دیکھنا کہ مجھ کو ہر چیز ضرورت سے زیادہ ہے ملی۔ جی۔ مجھ کو ہر چیز ضرورت سے زیادہ ہے ملی، میں نے ہر چیز سے بڑھ کر تجھے چاہا۔ چاہا۔ واہ واہ۔ چاہا۔ واہ واہ۔ واہ واہ۔ مجھ کو ہر چیز ضرورت سے زیادہ ہے ملی، میں نے ہر چیز سے بڑھ کر تجھے چاہا، چاہا۔ چاہا۔ مقبول بھائی، شعر دیکھنا کہ زیست کے تھان کو انگشت برابر نہ بنا۔ زیست کے تھان کو زیست کے تھان کو انگشت برابر نہ بنا، مجھ سا بھی ہوگا یہاں کوئی جُلاہا، چاہا۔ چاہا۔ واہ، واہ۔ واہ، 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 واہ۔ پھر سے پڑھیے گا یہ۔ بھائی، واہ، واہ۔ بہت محبت، بہت شکریہ، بہت شکریہ۔ زیست کے تھان کو انگشت برابر نہ بنا، اچھا۔ مجھ سا بھی ہوگا یہاں کوئی جُلاہا، چاہا۔ جاں بہ لب ہے تیرا بیمار، ابا کر رکھ دے۔ جی۔ جاں بہ لب ہے تیرا بیمار، ابا کر رکھ دے، ہجر کے زخم پہ تو وصل کا پھاہا، چاہا۔ واہ، واہ، واہ۔ بھائی واہ، واہ، بھائی واہ، واہ۔ بہت نوازش، بہت محبت، بہت محبت۔ جاں بہ لب ہے تیرا بیمار، ابا کر رکھ دے، ہجر کے زخم پہ تو وصل کا پھاہا، چاہا۔ دے دیا دل، دے دیا دل تجھے جس دن سے، مجھے آتی ہے دل سے بس ایک ہی آواز کہ شاہا، چاہا۔ چاہا۔ واہ، واہ۔ کیا بات۔ بھائی، چاہا۔ دے دیا دل، بہت بہت۔ دے دیا دل، دے دیا دل تجھے جس دن سے، مجھے آتی ہے دل سے بس ایک ہی آواز کہ شاہا، چاہا۔ ڈھیر کر دے تیرے قدموں میں جہاں بھر کی خوشی۔ ڈھیر کر دے تیرے قدموں میں جہاں بھر کی خوشی، عمر میری بھی تجھے دے دے الٰہا، چاہا۔ واہ، واہ۔ عمر میری بھی، بہت نوازی۔ ڈھیر کر دے تیرے قدموں میں جہاں بھر کی خوشی، عمر میری بھی تجھے دے دے الٰہا، چاہا۔ اور شعر دیکھنا کہ میرے قاتل بھی، ممتاز بھائی، میرے قاتل بھی میرے حق میں گواہی دیں گے۔ اچھا۔ میرے قاتل بھی میرے حق میں گواہی دیں گے۔ گواہی دیں گے۔ میں نہ تڑپا نہ ذرا سا بھی کراہا، چاہا۔ واہ، واہ، واہ۔ میں نہ تڑپا۔ ہاں، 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 کیا کہنے۔ کیا کہنے، واہ۔ پھر سے سر، سر، پھر سے۔ میرے قاتل بھی، میرے قاتل بھی میرے حق میں گواہی دیں گے، میں نہ تڑپا نہ ذرا سا بھی کراہا، چاہا۔ اور جان سے بڑھ کے، جان سے بڑھ کے کوئی چیز نہیں ہے طاہر، جان سے بڑھ کے کوئی چیز نہیں ہے طاہر، پر مجھے جاں سے بھی پیارا ہے گواہا، چاہا۔ تو نے اس طرح محبت سے سراہا، چاہا۔ میری قسمت نے کہا جھوم کے آہا، چاہا۔ بہت بہت، بہت بہت، بہت بہت۔ جناب ندیم صاحب نے کتنا اک سماں باندھ دیا ہے سر آپ نے، بہت ہی خوبصورت غزل سنا کے آپ نے۔ بہت نوازش، بہت شکریہ۔ بہت ڈھیر ساریاں داد سر تہاڈے واسطے، ڈھیر ساری داد، ڈھیر ساریاں دعاواں تہاڈے لئی، ڈھیر ساری محبت تہاڈے لئی۔ بہت خوبصورت تسیں غزل سنائی۔ میں اگلے مہمان دی طرف جاواں گا۔ جناب محمد نعمان کلیان پوریا صاحب، بہت ہی خوبصورت نام بھی ہے، اس کی طرح خود بھی خوبصورت ہیں، تو لکھاری بھی بہت ہی خوبصورت ہیں، آج ہمارے ساتھ شامل ہیں۔ تو ڈھیر ساری دعائیں آپ کے لیے بھی، محمد نعمان کلیان پوریا صاحب کی طرف۔ تے سر، میں دراصل میرا جیہڑا سٹیمنا سی نا اردو دا سی، کل اک ساڈے کول مہمان آئے نیں، ساڈے مہمان خصوصی سی، اوہناں نے اک ساڈے واسطے اک، سمجھو نصیحت یا اک اوہناں نے سانوں مشورہ دتا کہ تسیں پنجابی ادب دی خدمت کر رہے ہو، اس واسطے تہانوں پنجابی دے وچ ہی پروگرام کرنا چاہیدا ہے۔ تے کل توں فیر اسیں اوہناں دی ایہہ گل من لئی۔ اسیں ہر روز اپنے مہمان خصوصی توں پچھنے آں کہ ساڈے پروگرام دے وچ اگر تسیں کوئی ویکھدے ہو کہ کوئی نویں چیز شامل کیتی جاوے تے سانوں اوہدے بارے رائے دیو۔ تے اوہناں نے کل رائے دتی سی، اس وجہ توں اج کجھ میں کدی اردو بولنا تے کدی پنجابی بولنا، اس واسطے معذرت خواہ اپنے مہماناں توں وی۔ پر چلو، اج میں اگلے مہمان دی طرف جاون توں پہلاں اپنی ہی غزل دا اک شعر اوہناں دی نذر کراں گا۔ محمد نعمان صاحب کہ ساڈے نویں لکھاری نیں تے ساڈے اس قبیلے دے وچ شامل ہوئے نیں۔ ویسے تے ساڈے نال اوہناں دا نواں جوڑ میل ہویا، ویسے تے غالباً اوہ پرانے ہی ہوون یا شاعر نواں پرانا کوئی نہیں ہوندا۔ سارے شاعر، جیہڑا شاعر پیدائشی ہوندا، کل اک ساڈے مہمان دوست نے وی آکھیا سی کہ شاعر ہمیشہ پیدائشی شاعر ہوندا ہے، اوہ بندا نہیں، اوہ پیدا ہی شاعر ہوندا ہے۔ تے اسی ڈھیر ساری احترام وی کرنے آں شاعراں دا، ساڈے دل وچ محبت ہے۔ اوہناں دی نذر، نعمان صاحب، تہاڈی نذر اک اپنی غزل دا اک شعر کرنا چاہنا، اگر آواز کسے طریقے نال بند ہو جاوے تاں۔ آواز خراب ہو رہی ہے۔ نعمان صاحب ولے آواز آ رہی سی۔ نعمان صاحب، اگر سانوں سن رہے ہو، تہاڈی آواز اگر ہینڈ فری دی خرابی میرے خیال وچ، اگر تسی ایہنوں چینج کر لو تے کر دیو تے بہتر رہوے گا۔ یا صحیح ہو گئی ہن تسی، ہن ٹھیک ہو گئی سر۔ ٹھیک ہے، ٹھیک ہے جی، بسم اللہ۔ چلو میں اک اپنی، میرا موڈ سی اک ہور شعر تے، پر ہن میرا موڈ بدل گیا۔ چلو میں اک ہور شعر سنا دینا کہ ٹٹیا جد وی کچ دا بندہ۔ ہاں ہاں۔ ٹٹیا جد وی کچ دا بندہ، فیر بنے گا سچ دا بندہ۔ کیا کہنے، کیا کہنے۔ ٹٹیا جد وی کچ دا بندہ، فیر بنے گا سچ دا بندہ۔ اور بندے وچ کی تکیا بندے، بندے وچ کی تکیا بندے، بندے اگے نچدا بندہ۔ بندہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ جی، نعمان کلیان پوری، بڑی مہربانی سر طاہر صاحب۔ نعمان کلیان پوریا کے، مائک سر تہاڈے حوالے۔ جی بسم اللہ، بھائی ممتاز صاحب، بھائی طاہر الدین صاحب اور حضور بسم اللہ جی، بسم اللہ۔ شاکر صاحب، ٹھیٹھ پنجابی دے وچ کچھ چند اشعار کہ پرانے دور دے حوالے نال، پرانے دور دی عکاسی کیتی ہے کہ اوہ حقہ بکھاون تے منجیاں دا ڈھاون، جداں یاد آوندا ہے تاں دل کاہلا پوندا ہے۔ اچھا۔ ہاں، کیا کہنے۔ اچھا۔ اوہ حقہ بکھاون تے منجیاں دا ڈھاون، جداں یاد آوندا ہے تاں دل کاہلا پوندا ہے۔ اوہ بوہڑی دی چھاں تھلے وڈیاں دا باہون، جداں یاد آوندا ہے تاں دل کاہلا پوندا ہے۔ دل کاہلا، بھائی واہ واہ، تھوڑی آواز ہور اچی کرو، کیا بات۔ واہ، بھائی واہ، بہت خوبصورت کلام۔ کیا کہنے، کیا کہنے۔ جی، آواز آ رہی ہے بھائی؟ جی، جی، آ رہی ہے، بس تھوڑا تھوڑا اچی آواز نال پڑھو۔ جی، بسم اللہ۔ کہ اوہ بوہڑی دی چھاں تھلے وڈیاں دا باہون، جداں یاد آوندا ہے تاں دل کاہلا پوندا ہے۔ دل کاہلا پوندا ہے۔ اور اوہ تختی دا پوچھن تے رل کے سکاون، جداں یاد آوندا ہے تاں دل کاہلا پوندا ہے۔ واہ واہ۔ اور اوہ گرمی دا موسم تے نہراں تے نہاون، جداں یاد آوندا ہے تاں دل کاہلا پوندا ہے۔ اور اوہ بنٹے چا کھیڈن تے چکری بناون، جداں یاد آوندا ہے تاں دل کاہلا پوندا ہے۔ دل کاہلا پوندا ہے۔ اچھا۔ بچپن دیاں یاداں کہ راتی رل کے سارے دا چوک وچ باہون، جداں یاد آوندا ہے تاں دل کاہلا پوندا ہے۔ دل کاہلا، واہ واہ۔ شکریہ۔ کہ اوہ اماں دا مارن، بھیناں دا چھڈاون، جداں یاد آوندا ہے تاں دل کاہلا پوندا ہے۔ اچھا۔ تے راتیں لیٹ ہٹنا، اوہ اماں دا جاگن، ابے نوں جگاون، جداں یاد آوندا ہے تاں دل کاہلا پوندا ہے۔ دل کاہلا پوندا ہے۔ اور حضور، واہ واہ۔ شکریہ نوازش، کہ نعمان بھیناں رسنا تے وت وت ستاون، جداں یاد آوندا ہے دل کاہلا پوندا ہے۔ ہائے ہائے ہائے۔ بھائی واہ واہ۔ اچھا، اچھا۔ نوازش کہ نعمان بھیناں رسنا تے وت وت ستاون، جداں یاد آوندا ہے تاں دل کاہلا پوندا ہے۔ اور یاراں دا رل کے اوہ کھیڈن کھڈاون، جداں یاد آوندا ہے تاں دل کاہلا پوندا ہے۔ تاں دل کاہلا پوندا ہے، واہ۔ ایہہ تے توجہ کہ اوہ ویلے خدا شالا واپس چا ہٹن، کیوں پیسے مگر سارے رشتے ونجا پین۔ اوہ چھتاں نوں لمنا، محلے دا آون، جداں یاد آوندا ہے تاں دل کاہلا پوندا ہے۔ واہ، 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 محلے دا آون، واہ، واہ جی واہ۔ واہ، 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 نعمان صاحب، واہ۔ دو مصرعے دا شعر ہے، پرانے دور دی عکاسی حاضر دور نال کہ اج جتنی سائنس دی قربت ہے، اتنی اسلام توں دوری۔ اچھا۔ اج جتنی سائنس دی قربت ہے، اتنی اسلام توں دوری۔ جی، اج جتنی سائنس دی قربت ہے، اتنی اسلام توں دوری۔ سارا ٹبر نعمان کماندا ہے، نہیں وت وی پوندی پوری۔ کیا کہنے۔ واہ۔ اور اج نور خدا دا ویچدے ہیں، نہیں بچدی پھل دھتوری۔ بھلے دور چ سوہنے کھاندے ہئے بندے، دیسی گھیو دی چوری۔ چوری۔ ہائے ہائے ہائے۔ واہ، واہ نعمان صاحب، واہ۔ کیا کہنے، کیا کہنے۔ بہت خوب، بہت خوب۔ واہ۔ واہ واہ مقبول اللہ شاکر صاحب، تہاڈی نظم یاد آ گئی اے سن کے بھائی ہوراں دا کلام۔ تے سر سناؤ نظم جیہڑی رہ گئی سی۔ بڑی بڑی خوبصورت نظم صاحب دا، بہت خوبصورت انداز نظم دا، بڑا پسند آیا۔ کیا کہنے، بہت اچھے نعمان صاحب، بہت اچھے۔ نوازش طاہر صاحب، تہاڈی داد میرے واسطے قابل تحسین ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی مقبول صاحب، نظم سناؤ۔ سر، نظم ہے میرا پتر باہروں آیا۔ اس وقت میرا پتر باہروں آیا۔ باہر بڑے بڑے لاڈلے آ جاندے نیں، جس طرح دبئی جا کے تہانوں یاد آ رہیا نا بچپن۔ بالکل۔ تے اس طرح دا جسے باہروں واپس گھر جاندا تے اپنی ماں اپنے پتر دی حالت ویکھ کے تے گریہ زاری محلے دیاں بیبیاں نال بہہ کے اپنی گل بات کردی کہ میرے پتر دی کی حالت ہو گئی۔ شاکر صاحب، میں چاہنا کہ جیہڑی تسی نظم ہے نا، نعمان صاحب وی پردیس وچ نویں نویں آئے، انہاں دی نذر کر دیو۔ جی، بسم اللہ۔ ٹھیک ہے جی، نعمان صاحب دی نذر ہو گئی۔ ماں پئی آکھدی ہے گوانڈھناں چ بہہ کے، آہندی ہے، میرا پتر باہروں آیا، دنیا دی ہر چیز لے آیا۔ واہ۔ میرا پتر باہروں آیا، دنیا دی ہر چیز لے آیا۔ لے آیا۔ بس اوہدے وچ اوہ نہیں بھینا۔ ہاں۔ اوہدی اگلی رو نہیں بھینا۔ ہائے، ہائے۔ کیا بات، کیا بات۔ میرا پتر باہروں آیا، دنیا دی ہر چیز لے آیا، بس اوہدے وچ اوہ نہیں بھینا، اوہدی اگلی رو نہیں بھینا۔ تے بدلی بدلی بولی ہوئی اے، منہ وچ مشری گھولی ہوئی اے۔ ہاں ہاں۔ ہن نہیں پاندا متھے گھوری۔ ہن نہیں پاندا متھے گھوری۔ ہائے ہائے۔ ہن نہیں منگدا گھیو دی چوری۔ کیا کہنے۔ کیا بات۔ واہ، واہ۔ تے دال توں ہن نہیں نک چڑھاندا۔ جی۔ دال توں ہن نہیں نک چڑھاندا۔ ساگ نوں ہن نہیں پٹھے آہندا۔ واہ، واہ۔ کیا بات۔ واہ جی واہ۔ واہ۔ جو کجھ لبھ جائے کھا لیندا اے۔ اچھا۔ منجی آپ وچھا لیندا اے۔ کیا کہنے، کیا کہنے۔ منجی آپ وچھا لیندا اے۔ جو کجھ لبھ جائے کھا لیندا اے، منجی آپ وچھا لیندا اے۔ وچھا لیندا اے۔ داڑھی آپ بنا لیندا اے۔ آہا۔ جتیاں وی چمکا لیندا اے۔ کیا کہنے۔ کیا بات ہے، واہ۔ تے ہر دم وچ حلیمی رہندا۔ جی۔ جی، جی۔ چھوٹی بھین نوں باجی آہندا۔ واہ، کیا کہنے۔ واہ جی واہ۔ چھوٹی بھین نوں باجی آہندا۔ بھین نوں باجی آہندا ہے۔ تے گھر گھر جا کے ملدا ہے سب نوں۔ جی۔ راضی کردا رہندا ہے رب نوں۔ واہ۔ منگدا ہے بھیناں سب دی خیر۔ بھل گیا نال شریکاں ویر۔ بھل گیا نال شریکاں۔ واہ۔ منگدا ہے بھیناں سب دی خیر، بھل گیا نال شریکاں ویر۔ سب نوں کہندا ہے چاچا تایا۔ آہا۔ میرا پتر باہروں آیا۔ واہ۔ میرا پتر باہروں آیا۔ واہ، واہ۔ تے تک تک اوہنوں دل گھبراندا ہے۔ ماں کہندی، تک تک اوہنوں دل گھبراندا ہے۔ دل گھبراندا ہے۔ بھین کلیجہ منہ نوں آندا ہے۔ واہ۔ تک تک اوہنوں دل گھبراندا ہے، بھین کلیجہ منہ نوں آندا ہے۔ کوئی گل جیہڑا نہیں سی سہندا، ہن کسے تے اف نہیں کہندا۔ ہائے، واہ جی واہ۔ کیا کہنے مقبول صاحب۔ سرگی ڈیرے جاندا بھیناں۔ سرگی ڈیرے جاندا ڈیرے جاندا ہے بھیناں۔ پیو نوں کم کراندا بھیناں۔ آہا۔ مال نوں پٹھے پا لیندا اے۔ کیا بات۔ ہن تے ہل وی واہ لیندا اے۔ ہل وی واہ لیندا اے۔ ہن تے ہل وی واہ لیندا اے۔ پٹھے پا لیندا اے۔ ہن تے ہل وی واہ لیندا اے۔ حقہ آپ بھا لیندا اے۔ پیو دے ساہ نال ساہ لیندا اے۔ کیا کہنے۔ اچھا مصرع ہے بھئی، واہ۔ شکریہ۔ پیو دے ساہ نال ساہ لیندا اے۔ پیو دے ساہ نال ساہ لیندا اے۔ چمدا اے میرے ہتھ تے پیر، شالا اوہدی ہووے خیر۔ خیر، کیا بات۔ تے پیو دیاں لتاں روز دباندا اے، چھوٹے ویر نوں بھاجی آہندا اے۔ بھاجی آہندا اے، کیا بات اے۔ پیو دیاں لتاں روز دباندا اے، چھوٹے ویر نوں بھاجی آہندا اے۔ تے پیسے بھین کمان نئیں سوکھے، کوٹھے بھین بنان نئیں سوکھے۔ ہائے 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 ہائے۔ ہائے ہائے۔ پیسے، واہ جی واہ۔ بھین کمان نئیں سوکھے۔ واہ۔ کوٹھے بھین بنان نئیں سوکھے۔ کی کی کارن کیتے ہوئے سوں۔ واہ، کی کی کارن کیتے ہوئے سوں۔ کی کی کارن کیتے ہوئے سوں، صبر پیالے پیتے ہوئے سوں۔ صبر پیالے پیتے ہوئے سوں۔ کیا بات، کیا بات۔ کیتے ہوئے سوں، صبر پیالے پیتے ہوئے سوں۔ بھینا اپنے منہ نئیں آہندا، ہن اوہ باہر نئیں جانا چاہندا۔ ہن اوہ باہر نئیں جانا چاہندا۔ ہن اوہ باہر نئیں جانا چاہندا۔ کھادا اے دکھاں میرا جایا، میرا پتر باہروں آیا۔ ہائے ہائے، کھادا اے دکھاں میرا جایا، میرا پتر باہروں آیا۔ کیا کہنے مقبول صاحب، بہت اچھا ہے، بہت اچھی نظم ہے جی، ماشاءاللہ۔ کیا کہنے، بہت خوب، بہت خوب۔ شکریہ صاحب۔ واہ، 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 واہ۔ بہت اچھے، بہت اچھے۔ میرا پتر باہروں آیا۔ واہ، واہ، واہ۔ بہت ہی خوبصورت نظم سنا رہے تھے جناب مقبول شاکر صاحب۔ ہن میں اپنے اگلے مہمان دی طرف جانا بلا تاخیر۔ اج مہماناں نوں میرا دل ہے جیہڑا باقی the time اسی مہماناں نوں دیویے۔ تے میں سدھا بلا تاخیر جناب طاہر عدیم صاحب دی طرف جانا کہ اپنا جی غلط کرن تے اپنا پروگرام وچ ہوون دا احساس دلاون ناظرین۔ جی، میں پنجابی دیاں دو غزلاں دے تھوڑے تھوڑے شعر سنا دینا، کیونکہ میرا خیال ہے کہ ٹائم وی تہاڈے کول تھوڑا ہے۔ پوریاں پوریاں وی سنا سکدے ہو سر، کوئی مسئلہ نئیں۔ جی، سناؤ، غزلاں سناؤ۔ جو حکم جناب، جو حکم۔ اوہ کہندا سی، اکھ اچ کوئی ہنج نہ ہووے۔ اچھا۔ اوہ کہندا سی، اکھ اچ کوئی ہنج نہ ہووے، اکھ تاں کھوہ اے، کھوہ وچ پانی کنج نہ ہووے۔ ہائے ہائے۔ ہائے، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بہت بڑی، بڑی۔ بھائی واہ واہ۔ بہت شکریہ۔ بھائی واہ۔ اوہ کہندا سی، اکھ اچ کوئی ہنج نہ ہووے، اکھ تاں کھوہ اے، کھوہ وچ پانی کنج نہ ہووے۔ کھلری پئی اے یار حیاتی روح دے وانگوں۔ اچھا۔ کھلری پئی اے، کھلری پئی اے یار حیاتی روح دے وانگوں۔ مڑ وی ساتھوں ساہ دا پینجا پنج نہ ہووے۔ ہائے ہائے، ہائے ہائے، بھائی واہ واہ۔ بہت محبت، بہت محبت، بہت شکریہ جی۔ کھلری پئی اے یار حیاتی روح دے وانگوں۔ مڑ وی ساتھوں ساہ دا پینجا پنج نہ ہووے۔ شعر دیکھنا جی کہ ہنجواں دی تھاں ریت پئی اڈدی اکھیاں وچوں۔ اچھا۔ ہنجواں دی تھاں ریت پئی اڈدی اکھیاں وچوں۔ اوہنوں آکھیں ہن میرے تے رنج نہ ہووے۔ رنج نہ ہووے۔ رنج نہ ہووے۔ واہ واہ۔ بہت محبت۔ واہ واہ۔ ہنجواں دی تھاں رنج نہ ہووے۔ نوازش۔ بہت شکریہ، بڑی محبت۔ ہنجواں دی تھاں ریت پئی اڈدی اکھیاں وچوں۔ اوہنوں آکھیں ہن میرے تے رنج نہ ہووے۔ رنج نہ ہووے۔ یا تے بد دعا اے، یا فیر لیکھ نیں ماڑے۔ یا تے بد دعا اے یا فیر لیکھ نیں ماڑے۔ اونج ہی ہوندا اے جو میں چاہواں انج نہ ہووے۔ انج نہ ہووے۔ اچھا۔ اونج ہی ہوندا اے جو میں چاہواں انج نہ ہووے۔ انج نہ ہووے۔ اور اوس کی اڈنا جیہدے پر کٹی گئے طاہر۔ اوس کی اڈنا جیہدے پر کٹی گئے صاحب۔ اوس کی چگنا جس پکھو دی چنج نہ ہووے۔ ہائے ہائے۔ اوس کی اڈنا جیہدے پر کٹی گئے طاہر۔ اوس کی چگنا جس پکھو دی چنج نہ ہووے۔ اور پنجابی دی اک ہور غزل سنو کہ جھٹ پچھوں اسمان نوں ویکھے زدل ہیٹھ کھلوتی۔ اچھا۔ جھٹ پچھوں اسمان نوں ویکھے زدل ہیٹھ کھلوتی۔ ککراں بارے سوچی جاوے پپل ہیٹھ کھلوتی۔ ہیٹھ کھلوتی، اچھا۔ ککراں بارے سوچی جاوے، پپل ہیٹھ کھلوتی۔ عشق دی اگ وچ، عشق دی اگ وچ سڑ بھج کے وی ویکھو کملی جیہی نوں۔ اچھا۔ عشق دی اگ وچ سڑ بھج کے وی ویکھو کملی جیہی نوں۔ ساہواں دی ہڑواڑ پئی دیوے، صندل ہیٹھ کھلوتی۔ ہائے ہائے، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بڑی نوازش۔ ساہواں دی ہڑواڑ پئی دیوے، صندل ہیٹھ کھلوتی۔ نونہہ نال پینگھ حسن دی بنھ کے دیندی پھرے ہلارے۔ اچھا۔ نونہہ نال پینگھ حسن دی بنھ کے دیندی پھرے ہلارے۔ ہلارے۔ ویل the چٹا چولا پا کے بدل ہیٹھ کھلوتی۔ اچھا، اچھا، بھئی واہ واہ۔ نونہہ نال پینگھ حسن دی بنھ کے دیندی پھرے ہلارے۔ ویل the چٹا چولا پا کے بدل ہیٹھ کھلوتی۔ خبرے کیہڑی لام نوں گئیاں واجیاں نال براتاں۔ اچھا۔ خبرے کیہڑی لام نوں گئیاں واجیاں نال براتاں۔ دھی تاں اج وی پیو دے سگھنے بگل ہیٹھ کھلوتی۔ واہ، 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 واہ۔ سگھنے بگل ہیٹھ کھلوتی۔ خبرے کیہڑی لام نوں، ہاں جی۔ سگھنے بگل ہیٹھ کھلوتی۔ خبرے کیہڑی لام نوں گئیاں واجیاں نال براتاں۔ دھی تاں اج وی پیو دے سگھنے بگل ہیٹھ کھلوتی۔ اوہا اکھ نروئی سجنا، اوہا بختاں والی۔ اوہا اکھ نروئی سجنا، اوہا بختاں والی۔ جیہڑی جیہڑی اکھ وی تیرے کجل ہیٹھ کھلوتی۔ آہا ہا ہا۔ جیہڑی جیہڑی اکھ وی تیرے کجل ہیٹھ کھلوتی۔ اور شکر دوپہرے، شکر دوپہرے اج میں ہک مٹیار نوں ڈٹھا طاہر۔ شکر دوپہرے اج میں ہک مٹیار نوں ڈٹھا سا طاہر۔ چاواں دی میت نوں چا کے بٹھل ہیٹھ کھلوتی۔ بٹھل ہیٹھ کھلوتی۔ اچھا۔ چاواں دی میت نوں چا کے بٹھل ہیٹھ کھلوتی۔ واہ۔ جھٹ پچھوں اسمان نوں ویکھے، زدل ہیٹھ کھلوتی۔ ککراں بارے سوچی جاوے، پپل ہیٹھ کھلوتی۔ بڑی نوازش۔ واہ، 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 جناب طاہر عظیم صاحب، بہت ہی بہت شکریہ، بہت شکریہ مقبول، بہت شکریہ ممتاز صاحب۔ کلام تسی سنا رہے ہو سر۔ یقیناً تسی اپنا اک جو تہاڈے بارے اسی سنیا سی دوستاں توں، تہاڈا غیبی تعارف ساڈے کول پہلے موجود سی، تے تسی اس توں زیادہ اسی جدوں سنیا تے اس توں زیادہ اسی پایا تہانوں۔ بہت ہی خوبصورت۔ بہت محبت، انہاں دوستاں دی وی بہت محبت جنہاں نے ذکر کیتا، اور تہاڈا وی بہت شکریہ، تہاڈی بزم دا بہت شکریہ۔ سر، تہاڈی بڑی بڑی مہربانی، تسی ساڈی خصوصی دعوت تے شامل ہوئے تے بہت مزہ آ رہیا تہانوں سن کے سر۔ انشاءاللہ تعالیٰ حالی ٹائم ہے ساڈے کول 15-20 منٹ، میں فیر تہاڈی طرف آواں گا۔ نعمان صاحب دی طرف جاون توں پہلاں میں اپنی ہی غزل دے اک دو شعر تہاڈی سر احباب دی نذر کرنا چاہنا، قبول فرمائیے گا۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ اکھاں دی گل تسی کر رہے سی، اکھاں دے بارے میں وی اک دو شعر لکھے نیں کہ پلکاں کیویں چاون لاشے ہنجواں دے۔ ہائے ہائے ہائے، کیا مصرع ہے بھائی، واہ۔ اچھا۔ پلکاں کیویں چاون لاشے ہنجواں دے۔ ہنجواں دے۔ وارو واری آون لاشے ہنجواں دے۔ کیا کہنے۔ وارو واری آون لاشے ہنجواں دے۔ اور تیریاں یاداں خبرے زہراں بھریاں نیں۔ آہا، تیریاں یاداں خبرے زہراں بھریاں نیں۔ خبرے زہراں بھریاں نیں۔ ہنجواں توں بن جاون لاشے ہنجواں دے۔ ہائے ہائے ہائے۔ بھائی کیا کہنے ہیں۔ بہت مہربانی سر۔ ممتاز صاحب، کیا بات ہے۔ بہت ہی مہربانی سر کہ ہنجواں توں بن جاون لاشے ہنجواں دے۔ لاشے ہنجواں دے۔ اور شعر سننا سر کہ نکے نکے ہنجو اکھاں پالے نیں۔ آہا، نکے نکے ہنجو اکھاں پالے نیں۔ پالے نیں۔ اکھاں کیویں کھاون لاشے ہنجواں دے۔ ہائے ہائے۔ لاشے ہنجواں۔ بھائی کیا کہنے، بھائی کیا کہنے۔ نکے ہنجو اکھاں پالے نیں۔ اکھاں کیویں کھاون لاشے ہنجواں دے۔ بہت اچھا ہے۔ اور شعر سننا کہ سر، ہنجواں دے ممتاز حمایتی کتھے نیں؟ آہا۔ ہنجواں دے ممتاز حمایتی کتھے نیں؟ آکھو آ دفناون لاشے ہنجواں دے۔ ہائے، بھائی واہ۔ سارے شعر ہی بہت پیارے ہن جی، سارے شعر بڑے خوبصورت۔ بہت مہربانی سر۔ بڑی اچھی ردیف نبھائی ہے۔ نعمان کلیان پوریا صاحب دی طرف۔ کیا کہنے۔ نعمان کلیان پوریا۔ جی حضور، اکھیں دی گل ہو رہی ہے تے جی۔ انہاں اکھاں تے دو شعر دوہڑیاں دی شکل وچ، کیونکہ میں زیادہ تر ساڈے علاقے دے وچ دوہڑا اور دوہڑے دی نمائندگی میں کردا پیا۔ جی جی، عنایت کریں۔ جی جی۔ بسم اللہ جی، بسم اللہ۔ اکھاں دی گل ہوئی ہے، اس دے مطابق دوہڑا کہ اکھیں رتیاں ہن جگراتیاں توں، میں ڈھول شرابی کوئی نہیں۔ آہا، آہا، اکھیں رتیاں ہن جگراتے توں، میں ڈھول شرابی کوئی نہیں۔ شرابی کوئی۔ تیری سک چ نیندر نہیں آندی، میتھوں ہور تاں غلطی ہوئی نہیں۔ ہوئی نہیں۔ کیا کہنے، کیا کہنے۔ اور حضور کہ تیری تانگھ نوں مان مکا چھڈیا ہے۔ کوئی تیری تانگھ نوں مان مکا چھڈیا ہے۔ کوئی ہور بیماری ڈھوئی نہیں، آپے دس تاں سہی میتھوں راتاں دی توں آن کے نیندر کھوہی نہیں۔ کھوہی نہیں۔ واہ، واہ۔ بہت اچھے، بہت اچھے۔ شکریہ۔ اور اسی طرح اک ہور اکھیں دے نال کہ جداں تکدے ہو جان کڈھیندیاں ہن نعمان تہاڈیاں اکھیں۔ آہا، جدوں تکدے ہو جان کڈھیندیاں ہن نعمان تہاڈیاں اکھیں۔ جی۔ اور ساڈے پورے کدن کریسن ہائے ارمان تہاڈیاں اکھیں۔ تہاڈیاں اکھیں۔ حضور، دینہہ ول نبھیندا لینیاں ہن راتی تان تہاڈیاں اکھیں۔ اکھیں۔ میں مان پنجابی ادب دا ہاں، میرا مان تہاڈیاں اکھیں۔ واہ، واہ۔ میں مان پنجابی۔ میرا مان تہاڈیاں اکھیں۔ واہ، واہ، کیا کہنے۔ واہ نعمان صاحب، واہ، بہت اچھا۔ شکریہ۔ اور اک قطعہ تناں دوستاں بھراواں دی نذر، بھائی ممتاز، بھائی طاہر عدیم صاحب اور مقبول صاحب۔ بسم اللہ جی، بسم اللہ۔ میرے دل دی ایہہ خواہش ہے، میرے من وچ توں وسدا رہو۔ آہا۔ توں دکھ اپنے مینوں دے چا، ہمیشہ وانگ ہسدا رہو۔ ہمیشہ وانگ۔ واہ۔ اور میں تیری ذات تے کوئی وی انگلی آن نہ دیساں۔ میں تیری ذات تے کوئی وی انگلی آن نہ دیساں۔ واہ۔ آن نہ دیساں۔ توں دل نعمان نوں دے چا، مناواں میں توں رسدا رہو۔ واہ، واہ، واہ۔ واہ۔ مناواں میں توں رسدا رہو۔ واہ، واہ، واہ۔ رسدا رہو۔ اور اسی طرح اک ہور قطعہ کہ چنگا چنگا ساڈا بھرم بنائے، ملک نوں جیہڑا شغل وکھائے۔ آہا۔ چنگا ساڈا بھرم بنائے، ملک نوں جیہڑا شغل وکھائے۔ تینوں راز جو دس بیٹھے ساں، تائیوں سانوں مگروں لائے۔ تائیوں سانوں مگروں لائے۔ اچھا۔ واہ۔ کیا کہنے۔ تینوں راز جو دس بیٹھے واں، تائیوں سانوں مگروں لائے۔ تے ایہہ دوہڑے دی بہت خوبصورت بناوٹ ہے۔ ساڈے پنجابی ادب دا اک بہت ہی اچھی تے خاصی صنف ہے دوہڑا۔ دوہڑے دا اک بہت اپنا خوبصورت رنگ ہے پنجاب وچ۔ بہت سارے ساڈے علاقائی شاعر جیہڑے نیں، دوہڑے دے وچ بڑی مہارت رکھدے نیں۔ جدوں دوہڑے دا ذکر ہوندا، یاسین صاحب اور عابد تمیمی صاحب ہوراں دا ذکر نہ ہووے، تے ایہہ وی انہاں دے نال ناانصافی۔ انہاں کیا کہنے، بڑے وڈے نام نیں جی، عابد تمیمی صاحب تے بہت وڈا نام ہے جی، کیا کہنے۔ اللہ تعالیٰ انہاں نوں غریق رحمت کرے۔ بہت خوبصورت انہاں دوہڑے لکھے نیں۔ بہت سارے ہور جیہڑے ساڈے پنجابی شاعر نیں، دوہڑے دی سرزمین توں انہاں بڑا کم کیتا ہے۔ دوہڑا اک ساڈی پہچان ہے، ساڈے کلچر دی۔ دوہڑے دی سرزمین اتے سر اک اسی وی ٹرائی کیتی سی، اک کوشش کیتی دوہڑے دی سرزمین تے، کیونکہ میرا وی دل کر پیا کہ میں دوہڑا اسی وی لکھیا پاکستان ہے سی تے، کہ سنگ مخلص ہر دم لئی وتی اے، بیلی لالچی ٹال چھڑیون۔ اچھا۔ سنگ مخلص ہر دم لئی ہر دم لئی وتی اے۔ بیلی لالچی ٹال چھڑیون، ونڈ کر کے کھریاں کھوٹیاں دی، چنگے بھیڑے بھال چھڑیون۔ کیا کہنے، کیا کہنے، کیا کہنے۔ اور جیہڑے پیچ بھال چھڑی، واہ۔ اور جیہڑے پیچ نہیں کردے واہیاں نوں، گھالے ایہو جئے کھال چھڑیون۔ او جیہڑے رکھ ممتاز نہ چھاں دیون، مڈھوں پٹ کے بال چھڑیون۔ کیا کہنے۔ جیہڑے رکھ ممتاز نہ چھاں دیون، مڈھوں پٹ کے بال چھڑیون۔ پٹ کے بال چھڑیون۔ کیا کہنے جی، کیا کہنے، بہت اچھا ہے۔ مزہ آیا تہاڈے دوہڑے سن کے نعمان صاحب۔ تے ساڈے کول تقریباً 10، 11 منٹ باقی میں چاہنا کہ میں طاہر عدیم صاحب توں اک ہور کلام سناں تے اس توں بعد اسی اک پروگرام دے جیہڑا آخری مرحلے داخل ہوواں گے تے اپنے مہماناں دے بارے رائے جیہڑی اے تے ساڈے جیہڑے ویورز ہن اوہناں نوں شامل کراں گے۔ تے میں طاہر عدیم صاحب دی طرف جانا بلا تاخیر۔ جی، میں پنجابی دی اک ادھ چیز ہور کوشش کرنا تہانوں سنا سکاں۔ دو تن شعر تے اک غزل بس، چونکہ ٹائم تھوڑا اے۔ کہ مسجد لڈیاں پاندی، مندر نچدا اے۔ مسجد لڈیاں پاندی، لڈیاں پاندی، مندر نچدا اے۔ مندر نچدا اے، مستی وچ جد مست قلندر نچدا اے۔ قلندر نچدا۔ مسجد لڈیاں پاندی، مندر نچدا اے، مستی وچ جد مست قلندر نچدا اے۔ نال پراتاں پیڑے ککلی پاؤندے نیں۔ آہا۔ نال پراتاں پیڑے ککلی پاؤندے نیں، دیگاں دے وچ پکدا لنگر نچدا اے۔ لنگر نچدا، اچھا۔ دیگاں دے وچ پکدا لنگر نچدا اے۔ قطرہ قطرہ جے ہک وار سمندر ہو جاوے۔ واہ، واہ، واہ۔ قطرہ جے ہک وار سمندر ہو جاوے، قطرے دے وچ فیر سمندر نچدا اے۔ نچدا اے۔ بھائی واہ، واہ۔ بہت شکریہ جی۔ قطرہ جے ہک وار سمندر ہو جاوے۔ سمندر ہو جاوے، بھائی واہ، واہ۔ قطرے دے وچ فیر سمندر نچدا اے۔ سمندر نچدا اے، بھائی واہ، واہ۔ قطرے دے وچ، بہت محبت جی، قطرے دے وچ فیر سمندر نچدا اے۔ اوہنوں دھرتی اپنے کول بلا لیندی۔ اچھا۔ اوہنوں دھرتی اپنے کول بلا لیندی، جیہڑا اتھرو اکھ دے اندر نچدا اے۔ واہ، واہ، واہ۔ بڑی نوازش۔ اوہنوں دھرتی اپنے کول بلا لیندی، جیہڑا اتھرو اکھ دے اندر نچدا اے۔ اور آخر تے کجھ اشعار ہور کہ لیروں لیر اس رات دا جھگا جد وی سیسن تارے۔ لیروں لیر اس رات دا جھگا جد وی سیسن تارے، فیر جا میریاں تانگھاں دے نال ایہہ پرنیسن تارے۔ واہ۔ فیر جا میریاں تانگھاں دے نال ایہہ پرنیسن تارے۔ بانہہ نپ کے اج سورج دی توں نیرے نال وگاڑی۔ اچھا۔ بانہہ نپ کے اج سورج دی توں نیرے نال وگاڑی۔ ویکھنے آں ہن چن دے باجھوں کد تک جیسن تارے۔ ہائے، ہائے، واہ، واہ۔ بانہہ نپ کے اج سورج دی توں نیرے نال وگاڑی۔ ویکھنے آں ہن چن دے باجھوں کد تک جیسن تارے۔ تارے، واہ، واہ۔ سانوں پلکاں نال ای بدھا رہن دے بھلیا لوکا۔ اچھا۔ سانوں پلکاں نال ای بدھا رہن دے بھلیا لوکا۔ ہک واری ایہہ بھوئیں چ لہہ گئے نہ پرتیسن تارے۔ پرتیسن تارے، کیا بات۔ ہک واری ایہہ بھوئیں وچ لہہ گئے نہ پرتیسن تارے۔ لمی تان کے سوں جاندے نیں جیہڑے فجری ویلے۔ لمی تان کے سوں جاندے نیں جیہڑے فجری ویلے۔ فجری ویلے۔ شام پئی تے رات دی چکی آپے پیسن تارے۔ تارے، واہ، واہ، واہ۔ اچھا۔ شام پئی تے رات دی چکی آپے پیسن تارے۔ شام پئی۔ بڑی بڑی محبت جی۔ شام پئی تے رات دی چکی آپے پیسن تارے۔ جس مٹیار نوں گڑھتی دے وچ چانن ملیا ہووے۔ اچھا۔ جس مٹیار نوں گڑھتی دے وچ چانن ملیا ہووے، اوہنوں داج اچ ویکھ لویں توں چنا ڈھیسن تارے۔ واہ، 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 واہ۔ بڑی نوازش جی۔ اوہنوں داج اچ ویکھ لویں توں، واہ، واہ۔ جس مٹیار نوں گڑھتی دے وچ چانن ملیا ہووے، اوہنوں داج اچ ویکھ لویں توں چنا ڈھیسن تارے۔ چنا ڈھیسن تارے۔ اور جیہڑے اج وصال دے ماکھی پیندے پئے نیں طاہر۔ جیہڑے اج وصال دے ماکھی پیندے پئے نیں طاہر، کل نوں ہجر دا مہرا کھا کے آپ مریسن تارے۔ لیروں لیر اس رات دا جگا جد وی سیسن تارے۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ واہ واہ، بہت بہت ہی خوبصورت کلام طاہر ادیم صاحب دا۔ بہت محبت، بہت شکریہ۔ دتا میں ساڈے پروگرام نوں۔ بہت خوبصورت طریقے دے نال تسی اج بھرویں اپنی شرکت کیتی، بہت ہی بہت محبت، بہت شکریہ۔ کلام سنایا، بہت خوبصورت تے بھرواں کلام تے بہت ہی خوبصورت کلام تسی سنایا۔ میں تہاڈا دل دیاں گہرائیاں نال شکر گزار ہاں جی کہ تسی مینوں موقع دتا پروگرام وچ شرکت دا، اور بڑا اچھا لگا اور بڑا مزہ آیا اس پروگرام وچ شرکت کر کے۔ اللہ تہاڈیاں محفلاں آباد شاد رکھے۔ سر، تسی ساڈا مان ہو، تسی ساڈے اس پنجابی ادب دی شان ہو سر، تسی ساڈے بڑے صاحب قدر ہو ساڈے لئی۔ مقبول شاکر صاحب، اگر تسی میری آواز سن رہے ہو تو سر، اج دا پروگرام دا وقت ختم ہو چکیا ہے۔ تے اج دے حوالے دے نال، پروگرام دے حوالے نال ساڈے نال جیہڑے مہمان اج جڑے ہوئے سی جناب طاہر ادیم صاحب نے، تے ساڈے نال سی نعمان صاحب، انہاں the connection کٹیا جا چکیا ہے۔ تے جیویں اوہ شامل ہوندے نے، اسی انہاں نوں فیر اک واری شامل کراں گے، اگر اوہ ساڈے پروگرام دے اس وقت دے وچ وچ اوہ واپس آ گئے۔ سر، کی آکھنا چاہو گے اج دے مہمان دے بارے سر؟ سر، اج مینوں فقرہ بدلنا پوے گا اس واسطے کہ لوک کہن گے کہ شاید مطلب مبالغہ آرائی کردے نے شاعر نے، شاعراں دا کہ مطلب مبالغہ آرائی ہوندی ہے۔ تے اس واسطے جیہڑا نا نعمان صاحب چھوٹی عمر، ظاہر ہے چھوٹی عمر ہے تے سروس اونی ہو سکدی جنی عمر ہووے، لیکن جتنا انہاں نے کلام بہت خوبصورت اور بہت پختگی، بلا شک و شبہ استاد کول بیٹھے نے اور بہت خوبصورت کلام سی، بہت لطف آیا۔ کیا کہنے! طاہر ادیم صاحب ماشاءاللہ ویسے ہی استاد الشعراء نے، کیا کہنے جناب، بہت خوبصورت کلام۔ اور ہاں، اک چیز ہور میں ایڈ کردا جاں کہ میری اک یاد تازہ کر دتی۔ ساڈے اک دوست ہن ڈاکٹر ادیم یوسفی صاحب، چونکہ انہاں دے ناں نال ادیم آندا ہے، کنجائی انتقال فرما گئے۔ نعت دے شاعر سن، اردو نعت لکھدے سن اور کمال ہے انہاں دیاں یاداں۔ اور اج طاہر ادیم صاحب نال ملاقات ہوئی، بلا شک و شبہ طاہر ادیم صاحب بہت خوبصورت شاعر، بہت اچھے شاعر۔ اللہ تبارک و تعالیٰ انہاں نوں خوش و خرم رکھے۔ اور فیر اسی چاہواں گے کہ سانوں فیر کسے وقت اپنے قیمتی وقت چوں چند لمحے ساڈے واسطے فیر کڈھو۔ بہت مہربانی سر، بہت شکریہ۔ جی، میں حاضر ہاں جی، جدوں حکم فرماؤ، حاضر ہاں۔ جی، مقبول شاکر صاحب، بہت بہت شکریہ تہاڈا۔ تسی اج بہت خوبصورتی دے نال تسی کمنٹ کیتے ہن۔ تے میں محمد نعمان کلیان پوریا صاحب دی طرف جاواں گا۔ تے اج دے پروگرام دے حوالے نال اس پلیٹ فارم توں نویں شاعراں واسطے تے سارے شاعراں واسطے تے ساڈے پروگرام دے حوالے نال اگر کوئی تسی میسج دینا چاہندے ہو تے سر نعمان صاحب، مائیک تہاڈے حوالے ہے۔ جی حضور، سب توں پہلے میں تمام احباب دا، بالخصوص بھائی احمد ممتاز اور مقبول اللہ شاکر صاحب، انہاں دا شکریہ ادا کردا کہ مینوں موقع دتا اس پلیٹ فارم تے آن دا۔ اور اسی طرح طاہر ادیم صاحب، استاد الشعراء صاحب، اور انہاں دا سبق سنا سکاں تے میری خوش قسمتی ہے۔ اور باقاعدہ جتنے وی نویں اج کل لکھن والے لکھاری نے، انہاں نوں میں اور جتنے پرانے ہن، سب نوں ایہی کہواں گا کہ میری طرف اک پلیٹ فارم تسی مہیا کیتا ہے، جیہدے توں سارے تقریباً جتنے وی پرانے اور دبے نکلے نے، سامنے آ سکدے۔ اور ایہہ پلیٹ فارم ایسا بنایا گیا ہے جیہڑا ہر بندے دی نظر چ آ سکدا ہے اور ڈھیر ساری دعاواں نے کہ اللہ پاک ایہہ ترقیاں تہانوں کامیاب کرے اپنے مقصد وچ۔ جتنے وی آن والے شاعر نے، جتنے ہن اور جو ورک کر رہے ہن، سب نوں میری التماس ہے کہ پنجابی ادب واسطے جتنی کو محنت کر سکدے ہن کرن، اور سانوں جتنا علم بخش سکدے ہن بخشن۔ جی، بہت مہربانی سر، بہت بہت شکریہ۔ آخر تے میں جاواں گا اج اس محفل دے جیہڑے ساڈے مہمان خصوصی سن جناب طاہر ادیم صاحب ہوراں طرف کہ سر، تسی اپنی رائے کس طرح رکھدے ہو اج دے پروگرام دے بارے؟ اگر ہور کوئی تسی چاہندے ہو کہ اس پروگرام دے وچ اسی شاعراں نوں کس طریقے نال سدیا کریے، کس طریقے دے نال انہاں دی جیہڑی ہے اسی اپنا کر سکنے آں اس دے وچ شمولیت، تے سر اس تے تسی کمنٹ کرنا چاہو تے کر سکدے ہو سر۔ مائیک سر تہاڈا۔ جی، میں سب توں پہلے شکر گزار ہاں بزم صدائے وطن فرانس دا، ممتاز صاحب دا، مقبول الٰہی شاکر صاحب دا۔ تہاڈے پروگرام دی وساطت نال اج میرا تعارف محمد نعمان کلیان صاحب نال وی ہویا۔ بہت اچھا پروگرام رہیا، کلام سن کے بہت مزہ آیا۔ مقبول صاحب دا کلام، نعمان صاحب دا کلام، ممتاز بھائی، سب دا کلام بڑا مزیدار سی، بہت بہت اچھا لگا، اپنائیت دا احساس ہویا اور بالکل ایہہ نہیں لگیا کہ اسی پہلی واری اس محفل وچ شریک ہوئے ہاں۔ ایہہ محفلاں جیہڑیاں نیں، ایہہ جاری رہنیاں چاہیدیاں نیں اور اللہ تعالیٰ تہانوں ہمت اور توفیق دیندا رہوے کہ محفلاں آباد رکھو۔ اور باقی ایہہ ہے کہ میرے واسطے جو حکم ہے، جس طرح کہ میں مقبول الٰہی صاحب نوں وی عرض کیتی ہے، جدوں حکم فرماؤ گے میں حاضر ہاں۔ اور سب توں ودھ ایہہ ہے کہ اج کل جیہڑا اک صحت و تندرست دے حوالے نال دنیا تے اک فضا طاری ہے، اس وبا اور فضا دے وچوں وی تسی اک رستہ تلاش کیتا کہ 8، 10، چار، پنج دوست اکٹھے کر کے علم و ادب دی جیہڑی تسی خدمت کر رہے جے، ایہہ اک چھوٹا جیہا کم نہیں ہے، ایہہ جاری رہنی چاہیدی ہے۔ اور اللہ تعالیٰ تہانوں ایہدے چ استقامت عطا فرمائے۔ ساڈے لائق جرمنی دے وچ کسے قسم دی خدمت، تہاڈی تنظیم واسطے ساڈے لائق کوئی خدمت ہوئے تے اسی حاضر ہیں، پنجابی وچ، اردو وچ، دام اے، درہم اے، سخن اے۔ اللہ تعالیٰ تہاڈیاں محفلاں آباد رکھے، شاد رہو۔ بہت بہت شکریہ سر، ڈھیر ساریاں تہاڈے لئی دعاواں اس پلیٹ فارم توں تے ساڈی ٹیم دی طرفوں۔ تے بہت بہت شکریہ تہاڈا۔ پروگرام دا وقت ختم ہو چکیا سر۔ میرے نال بہت ہی خوبصورت شاعر جیہڑا سانوں سن رہے سی، ملک نصیر صاحب نیں اور ایاز محمود ایاز صاحب نیں، فرانس توں بلانگ کردے نیں ایاز محمود ایاز صاحب اور اج کل پاکستان نیں۔ ملک نصیر صاحب ساڈے نال اٹلی توں شامل سی، ہور ڈھیر سارے دوست، گلزار چوہدری صاحب، اس توں علاوہ کافی سارے شاعر دوست ساڈے نال موجود سی، سانوں سن رہے سی لائیو۔ تمام دوستاں دا شکریہ۔ پروگرام دا وقت بالکل ختم ہو چکیا، میں انہاں نوں اک اک کر کے سکرین تے شامل نہیں کر سکدا۔ تے بہت بہت مہربانی سر تہاڈی۔ اج دی محفل دا بہت زیادہ، ارشد اعوان صاحب ساڈے نال شامل نیں۔ بہت زیادہ لطف آیا سر اج دی تہاڈے نال محفل کر کے۔ تے انشاءاللہ تعالیٰ ساڈے اس بزم صدائے وطن فرانس دا ایہہ مشن ہے کہ اسی پوری دنیا چ چاہے جتھے وی کوئی ساڈا پنجابی ادب تے پنجابی لکھن والا دوست ہے، اسی انشاءاللہ تعالیٰ انہوں اپنے پروگرام وچ شامل کراں گے۔ جس طریقے دے نال ساڈی جتنی اپروچ ہے، اسی اس پنجابی ادب دی خدمت کراں گے دیار غیر چ رہ کے وی۔ اور اس دا ساڈا جیہڑا اصل مقصد ہے کہ آون والی جیہڑی نسل ہے، اوہدے تک ایہہ ساڈی جیہڑی محفوظ زبان پہنچے تے انہاں نوں اس ادب دا پتہ چلے کہ ساڈے جیہڑے پیو دادے سی یا ساڈے جیہڑا کلچر اصل سی، پنجابی کلچر، اوہدے وچ کیہڑی زبان بولی جاندی سی اور اس زبان دے وچ کتنا ادب ہے۔ ساڈا اصل مقصد ہے کہ اسی اپنی آون والی نسل نوں با ادب رکھیے اور انہاں نوں اس ادب توں متعارف کراندے رہیے۔ بہت خوب، تے بہت خوب۔ ڈھیر ساریاں دعاواں سر تہاڈے لئی۔ اک واری فیر بزم صدائے وطن فرانس دی طرفوں سر طاہر ادیم صاحب، تہاڈا ڈھیر ڈھیر واری اسی شکریہ ادا کرنے آں۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ تسی ساڈے اج خصوصی دعوت تے تشریف لیا۔ نعمان صاحب، بہت محبت۔ بہت بہت شکریہ تہاڈا سر، ڈھیر ساریاں دعاواں تہاڈے لئی وی، ڈھیر ساریاں محبتاں تہاڈے لئی۔ بہت بہت شکریہ تسی ساڈے نال دوست شامل ہوئے۔ مقبول اللہ شاکر صاحب، تہاڈا بے حد شکریہ۔ میں اجازت چاہواں گا۔ اللہ تعالیٰ تہاڈا تے میرا حامی و ناصر ہووے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ پاکستان زندہ باد، پاکستان زندہ باد، زندہ باد، زندہ باد۔ پائندہ باد۔